یا رسول اللہ وعلی آلک واصحابک یا رحمتا للعالمین نحمده ونصلی ونسلم علی رسولہ الکریم وعلی آلہ واصحابہ وأولیاء امتہ وعلماء اہل سنتہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قال الذی عنده علم من الكتاب انا آتیک به قبل ان یرتد الیک طرفک صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الامین الکریم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم فإن من جودك الدنيا وذرتها ومن علومك علم اللوح والقلم يا صاحب الجمال ويا سيد البشر من وجهك المنير لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ توئی قصہ مختصر گنج بخش فیض عالم مظہر نور خدا ناقصاں را پیر کامل کاملاں را رہنما امداد کن از رنج و غم آزاد کن در دین و دنیا شاد کن یا غوث العظم دستگیر فیض مرشد سے الہی قلب روشن کر میرا فیض مرشد سے الہی قلب روشن کر میرا مرشدی پیر ابو الفیض باصفا کے واسطے قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ مخبرا و آمرا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما باواز بلند پڑھو الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا حبیب اللہ کوئی نہیں محبت نہ پڑھو الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا نعمت اللہ الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا جد الحسن والحسين تو نے باطل کو مٹایا اے امام احمد رضا تو نے باطل کو مٹایا اے امام احمد رضا دین کا ڈنکا بجایا اے امام احمد رضا دین کا ڈنکا بجایا اے امام احمد رضا تو نے
باطل کو مٹایا، اے امام احمد رضا۔ اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود حضور نبی رحمت تاجدار بطحا شب اسرا کے دولہ مالک ہر دو سرا نبی کل ختم الرسول ہم سب کے ملجا و مأوا جناب احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم کی پاک بارگاہ میں ہدیہ تحفہ نذرانہ پیش کرنے تو بعد دعا ہے کہ اللہ خالق کائنات حق کو سچ عرض کرنے دی توفیق عطا فرمائے، اور ہم سب نو تا دم آخر عقیدہ اہل سنت قائم و دائم رہنے دی توفیق عطا فرمائے۔ حضرات محترم، یہ اللہ رب العزت دا بڑا ہی خاص فضل اور کرم ہے کہ اللہ کریم نے اساں گناہگارانو اہل سنت و جماعت دے اندر پیدا فرمایا۔ رب دا احسان ہے، بڑا فضل عظیم ہے۔ باقی اور لوگ بھی نے کہ جڑے لوگ دوسریاں جماعتاں دے اندر دوسرے گروہاں دے اندر پیدا ہوئے کہ جڑیاں جماعتاں جڑے گروہ نہ اللہ رب العزت دی شان دے بارے کوئی خیال رکھ دینے اور نہ ہی نبی علیہ السلام دی شان دا کوئی لحاظ رکھ دینے، بے ادبیاں والے لوگ نے۔ لیکن اہل سنت و جماعت دیتے اللہ کریم دا خاص فضل اور کرم ہے کہ اہل سنت و جماعت ایک ایسی جماعت ہے کہ جڑی کسی دی بے ادبیاں کرنے والی نہیں بلکہ ہر ایک دا احترام کرنے والی جماعت۔ اہل سنت و جماعت کہندی ہے جو نبی کا جو غلام ہے ہمارا وہ امام ہے، کہ جڑا بندہ نبی علیہ السلام دا حیا کرے، نبی علیہ السلام دا ادب و احترام کرے، نبی علیہ السلام دے نال پیار کرے، اور پھر نبی علیہ السلام دی ہر نسبت دا حیا کرے، اہل سنت و جماعت اس نے اپنے اکھاں دا تارا بنا لیں۔ حضرات محترم، آج دا جڑا عنوان ہے حضرت سیدنا الشیخ مجدد الفسانی رحمت اللہ تعالی علیہ اور اعلی حضرت شاہ امام احمد رضا خان رحمت اللہ تعالی علیہ، آپ دیاں شخصیات یہ دو عظیم ہستیاں کہ جنہاں نے برے صغیر دے اندر اسلام نو پہنچایا بھی ہے، اسلام نو بچایا بھی ہے۔ حضرات محترم، الحمدللہ اسی اہل سنت و جماعت فخر دے نال دعویٰ کر سکنے ہیں کہ لوگوں اس بر صغیر پاک و ہند دے اندر اگر اسلام پہنچیا ہے نا وہ تواڈے بزرگاں دے نہیں بلکہ ساڈے بزرگاں دے ذریعے پہنچیا ہے۔ ساڈے بزرگاں نے اس بر صغیر پاک و ہند دے اندر اسلام نو پہنچایا۔ حضرات محترم، پاکستان دے اندر اسلام پہنچیا ساڈے بزرگاں دے ذریعے، ہندوستان دے اندر اسلام پہنچیا ساڈے بزرگاں دے ذریعے، ہر جگہ تے روئے زمین تے اسلام پہنچیا ساڈے بزرگاں دے ذریعے۔ تو حضرات محترم، اگر اسلام نو پہنچان والے ساڈے بزرگ نے تو اس روئے زمین تے اسلام نو بچان والے بھی ساڈے ہی بزرگ نے۔ حضرات محترم، اے اللہ رب العزت دا خاص فضل و کرم ہے، اے اللہ کریم جس دے اتے اپنا خاص فضل فرماوے اور آپ رحمتاں والا ہے، وَإِنَّ اللَّهَ عَلَىٰ كُلِّ شَيْءٍ قَدِيرٌ، اس دی ذات ہے۔ تو حضرات محترم، اس روئے زمین دے اتے اس بر صغیر بالخصوص پاک و ہند دے اندر حضرت سیدنا داتا گنج بخش علی حجویری رحمت اللہ تعالی علیہ، آپ نے بھی دین اسلام نو پہنچایا، دین اسلام دی تبلیغ کی تھی، اور پھر حضرت سیدنا خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ، آپ نے بھی اس بر صغیر پاک و ہند دے اندر اسلام نو پہنچایا۔ حضرت سیدنا خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ، آپ او ہستی نے کہ جس وقت نبی علیہ السلام دے در دولت تے حاضر ہوئے، نبی علیہ السلام دے مزار پر انوار تے جا کے سلام عرض کیتا، تو نبی علیہ السلام نے فرمایا بیٹا معین الدین اساں تواڈی ڈیوٹی ہند دی زمین تے لگا دیتی۔
تہاڈی ڈیوٹی ہندوستان دی زمین تے لگا دیتی۔ پھر حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ آپ نے مدینہ شریف تو سفر دا ارادہ شروع کیتا ہند دی زمین دا، تو حضرات محترم مدینہ شریف تو لے کے ہندوستان دے اندر اجمیر تک پہنچ دیاں حضرت خواجہ معین الدین چشتی اجمیری نے 90 لاکھ لوگاں نو کلمہ پڑھا کے آمینہ دے لال دا غلام بنا چھڑیا سی۔ حضرات محترم نگاہ اٹھان دے گئے، جیڑا بھی آپ دا چہرہ دیکھدا گیا، کلام سندا گیا، آپ دی بارگاہ دی اندر آندا گیا، تو کلمہ پڑھ کے مسلمان ہوندا گیا، نبی علیہ السلام دی امت دی اندر داخل ہوندا گیا۔ حضرات محترم اے تے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ آپ دی شان نگاہ اٹھان دے گئے، کلمہ پڑھان دے گئے، تو حضرات محترم جس داتا حضرت سیدنا داتا گنج بخش علی حجویری رحمت اللہ تعالی علیہ آپ دی بارگاہ دے اندر حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ آپ نے چلا کٹیا اور کہنتے مجبور ہو گئے کہ گنج بخشے فیض عالم مظہر نور خدا ناقصاں را پیر کامل کاملہ را رہنما۔ اس حضرت سیدنا داتا گنج بخش دی شان دا پھر اندازہ کون لگا سکتا ہے کہ جن دے در تو ایک بندہ فیض حاصل کرے تے 90 لاکھ نو کلمہ پڑھا دے اس داتا دی شان دا کی عالم ہوئے گا۔ تو حضرات محترم الحمدللہ فخر دے نال کیا کرو کہ لوگو اس برے صغیر دے اندر اسلام نو پہنچان والے بھی ساڑھے بزرگ نے، اسلام نو بچان والے بھی ساڑھے بزرگ نے، اور سانو اپنے بزرگاں تے ناز کرنا چاہیے، فخر کرنا چاہیے۔ حضرات محترم دوسرے لوگ غیر اغیار بے دینی پھیلا کے اسلام تو دور کر کے بھی فخر کر کے کہندے نے ساڑھے بزرگ اس طرح دے، ساڑھے اس طرح دے نے۔ حضرات محترم جھوٹے ہو کے بھی فخر کر دینے، اسی سچی ہو کے کیوں نہ فخر کریے، ساڑھے بزرگاں نے اسلام نو پہنچایا۔ تو حضرات محترم آیہ کریمہ دا مختصر یا حصہ تلاوت کرنا شرف حاصل کیتا، جس دے اندر اللہ کریم نے ارشاد فرمایا قال الذی عندہ علم من الکتاب انا آتیک بہ قبل ان یرتد الیک طرفک، کہ حضرت سلیمان علیہ السلام نے فرمایا کہ اے میرے درباریوں، میرے امتیوں، دسو تے سہیں میری بارگاہ دے اندر ملکہ بلقیس دا تخت کون لے کے آئے گا؟ تو حضرات محترم اللہ دے قرآن نے اس ہستی نو بیان کیتا جڑا حضرت سلیمان علیہ السلام دی بارگاہ دے اندر کھڑا ہویا سی نا کہ یا نبی اللہ تخت میں لے کے آواں گا، تو اللہ دے قرآن نے اس ہستی دا ذکر فرمایا کہ قال الذی عندہ علم من الکتاب، حضرت سلیمان علیہ السلام دی بارگاہ دے اندر او بندہ کھڑا ہویا جنہوں اللہ نے کتاب دا علم عطا فرمایا، جنہوں کتاب دا علم عطا فرمایا سی، کتاب دا عامل بندہ کھڑا ہویا حضرت سلیمان علیہ السلام دی بارگاہ دے اندر تے کھڑا ہو کے عرض کرتا ہے یا نبی اللہ تخت میں لے کے آواں گا۔ اور تخت کتنی مسافت دیتے سی کہ 1 مہینہ جان تے لگدا سی تے 1 مہینہ آن تے لگدا سی، اتنا سفر 2 مہینیاں دا سفر تے حضرت سلیمان علیہ السلام فرما رہے نے کون میری بارگاہ دے اندر ملکہ بلقیس دا تخت لے کے آئے گا؟ میرے نبی کائنات صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے پیارے غلاموں، حضرت سلیمان علیہ السلام نے جس وقت ملکہ بلقیس نو خط بھیجیا یا جہاد واسطے تیار ہو جا، جنگ کرن واسطے تیار ہو جا، یا اپنے جھوٹے خداواں نو چھڑ کے سچے رب دی بارگاہ دے اندر آ جا۔ جھوٹے خداواں چن سورج دی پوجا کرن والی ملکہ بلقیس نو حضرت سلیمان علیہ السلام نے خط لکھیا، فرمایا یا میرے نال جنگ کرن واسطے تیار ہو جا یا اللہ رب العزت دی بارگاہ دے اندر حاضر ہو جا، وحدہ لا شریک نو من لے اور میرا کلمہ پڑھ لے تینوں چھڑ دیواں گا۔ میرے نبی کائنات صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے پیارے غلاموں، ملکہ بلقیس نے اپنے درباریاں نو جمع کیتا کہ ایک بادشاہ دی طرفوں خط آیا ہے کہ اپنے جھوٹے خداواں نو چھڑ کے آ سچے رب دی بارگاہ دے اندر حاضر ہو جا، ورنہ تیرے ملک نو تباہ و برباد کر کے رکھ دیواں گے۔ تے ملکہ بلقیس دے درباری وزیر مشیر کہن لگے اے ملکہ
انج دے خط روز آندے نے خطاں دیاں تمکیاں تو ڈرنا نہیں چاہیدا بلکہ اسی ہزاراں فوجاں دے مالکاں ہزاراں سپاہی ایک ایک بندے دے کنٹرول دے اندر ہے اگر جنگ کرن واسطے آن گے اسی بھی مقابلے دے اندر جنگ کران گے ملکہ بلقیس سیانی سی کہندی جنگاں دے نال ملک تباہ ہو جاندے نے ملک جناب والا تباہ ہو بربادی دے دہانے دے تے آ جاندا ہے لوگاں دیاں عزتاں محفوظ نہیں رہندیاں اسی جنگ نہیں کران گے بلکہ اس بادشاہ دے دربار دے اندر جاواں گے جس وقت ملکہ بلقیس نے گل کی تھی بادشاہ نے کیا اچھا ملکہ بلقیس دے وزیرہ نے کیا کہ انج ملکہ انج کر پھر کہ جڑے بادشاہ ہوندے نے نا دنیا دار بادشاہ انہاں نو جزیہ دے دیئے کوئی مال و متاع دے دیئے کوئی انعام دے دیئے نا تو ان دے اتے راضی ہو جاندے نے جنگ نہیں کر دے کہ انج کر کے سونے دی ایک اٹ اپنے کسی سپاہی دے ہاتھ اپنے کسی قاصد دے ہاتھ دے کے بھیج جڑا حضرت سلیمان علیہ السلام دی بارگاہ دے اندر جاوے اگر اس سونے دی اٹ دے تے راضی ہو گئے تے سمجھ جاواں گے انہاں نوں مال و دولت چاہیدا ہے جنگ نہیں چاہیدی اگر اس دے تے راضی نہ ہوئے تے پھر اسی جنگ واسطے تیار ہاں جویں تو کہیں گی اوویں کر لواں گے اگر انہاں دی بارگاہ دے اندر جانا بھی پیا تے انہاں دی بارگاہ دے اندر چلے جاواں گے ملکہ بلقیس نے کیا ٹھیک ہے انہیں ایک اپنے سپاہی نو اپنے قاصد نو سونے دی اٹ دے کے نا حضرت سلیمان علیہ السلام کی طرح روانہ کیتا نا ان جس وقت ملکہ بلقیس دا قاصد حضرت سلیمان علیہ السلام دی بارگاہ دے اندر دربار دے اندر داخل ہویا نا کہ کی دیکھدا ہے کہ حضرت سلیمان علیہ السلام دے جڑا دربار دا صحن ہے نا سارا ہی سونے دیاں اٹاں دے نال بنیا ہویا ہے انہیں جا کے اٹ پہ انہیں اٹ ویکھی اپنی ویکھی تے سلیمان علیہ السلام دے دربار دا فرش دیکھیا انہیں کیا میں ایک اٹ لے کے آیا ہوں ایتھے تے سلیمان علیہ السلام نے پورا فرش ہی سونے دیاں اٹاں دا بنا چھڑیا حضرات محترم سونا نے اٹ باہر نہیں کڈی بلکہ اتھوں ہی واپس جا کے اپنی ملکہ نو دسیا کہ ملکہ اس طرح دا معاملہ ہے تو پھر ملکہ نے کیا کہ وہ بادشاہ عام نہیں لگدا باقی اللہ دا سچا نبی لگدا انہوں نے کیا اچھا چلو انج کرنے حضرت سلیمان علیہ السلام دی بارگاہ دی اندر جانے ہیں چل کے معاملات بینے ہیں ان قاصد واپس گیا ملکہ بلقیس اپنے ملک تو روانہ ہو لگی گئے ایک مہینے دی مسافت دا سفر ہے کہ ملکہ بلقیس دے ملک تو لے کے حضرت سلیمان علیہ السلام دے دربار تک ایک مہینے دا سفر ہے پورا ایک مہینہ وقت لگتا ہے ان ملکہ بلقیس اپنے دربار چو اپنے ملک چو اپنے شہر چو نکل چکی ہے ادھر اللہ رب العزت دے نبی حضرت سلیمان علیہ السلام نے اپنے امتیاں نو خطاب فرمایا امتیو ہے کوئی جڑا ملکہ بلقیس دے آن تو پہلا ملکہ بلقیس دا تخت میرے دربار دے اندر حاضر کر دے ان ملکہ بلقیس دا تخت کتنا وڈا کتنا لمبا چوڑا کتھے پیا کنے تالیاں چ پیا اس دے اندر روایات دے اندر آندا ہے کہ 42 گز چوڑا کئی جناب والا گز لمبا اور 7 دروازیاں دے جناب والا 7 کمریاں دے اندر اور 7 تالے لگے ہوئے نے جتھے کوئی نہ کوئی آ جا سکتا ہے حضرات محترم اس جگہ تو تخت لے کے آنا ہے تے ملکہ بلقیس دے آن تو پہلا لے کے آنا ہے اور جس وقت اللہ دے نبی نے یہ فرمایا نا تو اللہ رب العزت دے نبی دی بارگاہ دے اندر چونکہ اللہ رب العزت نے حضرت سلیمان علیہ السلام نو جنات تے بھی حکومت عطا فرمائی پرندیاں تے بھی حکومت عطا فرمائی ہواواں تے بھی حکومت عطا فرمائی انساناں تے بھی حکومت عطا فرمائی تو جن سب تو طاقتور جنہ دا سردار حضرت سلیمان علیہ السلام دی بارگاہ دے اندر کھڑا آیا تو اٹھ کے کہندا یا نبی اللہ تخت میں لے کے آواں گا جن سی اپنی طاقت تے مان سی کہندا یا نبی اللہ تخت میں لے کے آواں گا آپ نے فرمایا کنی دیر وچ لے کے آئے گا آندا جی تہاڈا دربار ختم ہون تو پہلا میں تخت لے کے آ جاواں گا یعنی کہ کئی گھنٹے حضرت سلیمان علیہ السلام دا دربار چلدا سی تو دربار دا جی آغاز ہی ہویا سی کہندا یا نبی اللہ تخت لے کے آواں گا اپنی اس نشست تہاڈی تو اٹھن تو پہلا
پہلا دربار ختم کرن تو پہلا میں تخت لے کے آ جاواں گا۔ حضرات محترم حضرت سلیمان علیہ السلام نے فرمایا تخت اتنی لیٹ نہیں بلکہ اس تو پہلا چاہیے ہے۔ اللہ دے نبی نے فرمایا ہے کوئی اور جڑا اس تو بھی پہلا تخت لے کے آوے؟ تو ایک بندہ کھڑا آیا بڑی عاجزی والا بڑے انداز والا، اس دے انداز نو اللہ کریم نے بیان فرمایا۔ میرے نبی کائنات صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے پیارے غلاموں ان او کھڑا ہو رہے ہے جندہ انداز اللہ، جندہ بولن دا انداز اللہ، جندے کھڑے ہون دا انداز اللہ، جندے بیٹھن دا انداز اللہ، جندی گفتگو کرن دا انداز اللہ، ہر لحاظ دے نال آلائے حضرت سلیمان علیہ السلام نے فرمایا ہے کوئی جڑا تخت لے کے آئے؟ عرض کر دینے یا نبی اللہ تخت میں لے کے آواں گا۔ حضرت سلیمان علیہ السلام نے فرمایا بیلیا کتنی دیر دے اندر تخت لے کے آئے گا؟ عرض کر دے یا نبی اللہ انا آتی کا بھی قبل ان یرتد الیک طرفک۔ محبت نہ فرماؤ سبحان اللہ۔ عرض کا دیا نبی اللہ آنکھ جھپکن تو پہلا میں تخت لے کے آ جاواں گا۔ یہ ترجمہ سادے انداز دے اندر ہے، یہ مفہوم والا ترجمہ ہے۔ اگر لفظی ترجمہ کریے انا آتی کا بھی قبل ان یرتد الیک طرفک، اندہ لفظی ترجمہ اے بن گئے یا نبی اللہ جدوں تواڈی اکھ تواڈے ول لوٹے گی، اکھ لوٹن تو پہلا تخت آ جائے گا۔ اچھا بھی ان اکھ بند کر کے کنی دیر لگ دی؟ ایک سیکنڈ بھی نہیں لگ دا۔ عرض کر دینے یا نبی اللہ تواڈی اکھ تواڈی طرف لوٹے گی، اکھ تواڈی طرف لوٹن تو پہلا تخت آ جائے گا۔ یعنی کہ کہن دا مطلب کی ہے کہ اکھ کھلی رکھو گے میرے اتے نگاہاں پاؤ گے، جتنی دیر تک تواڈی اکھ کھلی رہے گی تواڈی اکھ میرے اتے ہوئے گی، میرے اتے نظر کرم کرو گے تو اس نظر کرم دی برکت دے نال میں تخت نوں لے کے آ جاواں گا۔ آج دیکھو ایک آزما کے دیکھ لو، اکھ جس وقت بند کریے نا تو اپنی طرف دھیان جاندا ہے، اکھ دا اپنے سینے تے اپنے اندر دھیان جاندا ہے کہ یار میری طرف اکھ لوٹ گئی۔ لیکن جس وقت اکھ کھلی ہوئے نا سامنے بندے دے نگاہ ہوندی ہے تو حضرت سلیمان علیہ السلام دا امتی عرض کردا ہے یا نبی اللہ نظرہ کسے ہور سائیڈ تے نہیں صرف میرے تے نگاہ رکھیا جے، تواڈی نگاہ اس بندے دے پے گی، میں اس نگاہ دے نال تخت نوں لے کے آ جاواں گا۔ تو میرے نبی کائنات صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے پیارے غلاموں حضرت سلیمان علیہ السلام نے اپنے امتی تے نگاہ پائیے، اس نگاہ دی برکت دے نال حضرت سلیمان علیہ السلام دا امتی اکھ بند کرن تو پہلا تخت لے کے آ گیا ہے۔ تے کسی نے کڈی سونی گل کیتی ہے کہ حضرت سلیمان علیہ السلام دے امتی نے کہا یا نبی اللہ نظرہ میرے تے رکھے آجے، نظرہ ملایا جے، اس نظر دی برکت دے نال تخت آ جائے گا۔ تے کڈی سونی گل کی دیاندہ نظروں سے ملا نظریں بر دے میرا پیمانہ، نظروں سے ملا نظریں بر دے میرا پیمانہ، آباد خدا رکھے ساکی تیرا میں خانہ، اور جی چاہتا ہے تحفے میں بھیجوں یہ انہیں آنکھیں درشن کا تو درشن ہو، نظرانے کا نظرانہ، درشن کا تو درشن ہو، نظرانے کا نظرانہ، نظروں سے ملا نظریں
برتے میرا پیمانہ فرمایا قال الذی عندہ علم من الکتاب اللہ رب العزت دا برگزیدہ بندہ کھڑا ہویا جنہوں اللہ رب العزت نے کتاب دا علم عطا فرمایا ہے پتہ چلیا کتاب دا جس بندے نو اللہ کریم علم عطا فرما دے وے بندہ عام نہیں رہندا بلکہ رب دی بارگاہ دے اندر مقبول بن جاندا ہے اللہ رب العزت دی بارگاہ دے اندر صاحب عزت بن جاندا ہے اللہ کریم دی بارگاہ دے اندر عزت والا بن جاندا ہے اللہ کریم نے ارشاد فرمایا انما یخشی اللہ من عبادہ العلماء محبت نہ فرماؤ سبحان اللہ فرمایا اللہ کریم دی بارگاہ دے وچ جڑا ڈرن والا ہے اللہ رب العزت دا ڈر اختیار کرن والا جاہل نہیں ہوندا بلکہ علم والا بندہ ہوندا ہے علم والا بندہ اللہ کریم دی بارگاہ دے اندر ہر گھڑی ہر لمحہ ڈرے گا کہ میرا رب میرے نال ناراض نہ ہو جائے علم والے بندے دی گل سناندا جاواں آمینہ دے لال محبوب بے مثال صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا او لوگو عبادت کرن والا ساری رات نوافل ادا کرن والا ساری رات تسبیحات پڑھن والا تسبیحات پڑھدا رہے لیکن میری امت دا ایک عالم ایک رات نو حدیث پڑھا کے سو جاوے ایک مسئلہ سمجھا کے سو جاوے عبادت گزار دا ساری رات عبادت کرنا ایک سائیڈ تے میری امت دے عالم دا سونا ایک سائیڈ تے فرمایا عبادت گزار ساری رات اللہ اکبر اللہ نفل پڑھدا رہے تسبیحات پڑھدا رہے فرمایا ان دی تسبیحات ساری زندگی دیاں ایک سائیڈ تے میری امت دی عالم دین دا رات ساری سونا ایک سائیڈ تے وہ بھی افضل اور اعلیٰ وے تو حضرات محترم نبی علیہ السلام نے ارشاد فرمایا لوگو عالم دین علم والا بندہ ایسا وے کہ جندے واسطے رب دے فرشتے بھی دعا کر دینے جندے واسطے اللہ رب العزت دے نوری فرشتے بھی دعا کر دینے جندے واسطے اللہ رب العزت دی تمام مخلوقات دعاواں کر دیانے کہ اللہ امت مسلمہ دے عالم دے اتے رحم فرما امت مسلمہ دے عالم دین دے اپنیاں رحمتاں دا نزول فرما امت مسلمہ دے عالم دین واسطے اللہ دے فرشتے دعاواں کر دے پرندے دعاواں کر دے پانی دے اندر مچھلیاں دعاواں کر دیاں نے اور اپنیاں کھٹاں دے اندر کیڑے مکوڑے بھی دعاواں کر دینے کہ اللہ امت مسلمہ دے عالم دین دے اپنیاں رحمتاں دا نزول فرما دے اور میرے نبی کائنات صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے پیارے غلام ہووے عالم دین نبی علیہ السلام دے دین دا حقیقی ترجمان ہووے ایسا عالم دین ہووے کہ جن دے بولن دے وچ بھی عشق مصطفیٰ ظاہر ہووے جن دے پڑھان دے اندر بھی عشق مصطفیٰ ظاہر ہووے جن دے چلن دے اندر بھی عشق مصطفیٰ ظاہر ہووے جن دے بیٹھن دے اندر بھی عشق مصطفیٰ ظاہر ہووے ہر گڑی ہر ادا ہر طریقہ ہوندا سنت مصطفیٰ دے مطابق ہوئے دی زندگی دا معیار نبی علیہ السلام دے طریقے دے مطابق ہوئے گا نبی علیہ السلام دے عشق و محبت دے مطابق ہوئے گا پھر زمین و آسمان دے اندر رہن والی ہر مخلوق دے واسطے دعا کرے گی اور میرے نبی کائنات صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے پیارے غلاموں آج ایک ایسے عالم دین دی گل کرنی ہے جن لوگ سنیاں دا امام بریلی دا سلطان شاہ امام احمد رضا خان رحمت اللہ تعالی علیہ آپ دے نام تو یاد کر دیئے اعلیٰ حضرت شاہ امام احمد رضا خان رحمت اللہ تعالی علیہ آپ دی ذات کیسی ہے کیسی عظمتاں والی ذات ہے کیسی برکتاں والی ذات ہے کیسی شانہ والی ذات ہے کہ آپ دے ہر سانس دے وچوں دنیا نظر نہیں آندی بلکہ عشق مصطفیٰ نظر آندہ ہے اللہ حضرت
حضرت شاہ امام احمد رضا خان رحمت اللہ تعالی علیہ آپ دی ذات ایک ایسی ذات ہے کہ آپ دی ہر سانس دے وچوں عشق مصطفیٰ دی جھلک نظر آتی ہے اگر آپ نے قلم اٹھایا ان دے اندر بھی عشق مصطفیٰ اگر آپ نے کتاب دا علم پڑھایا اس دے اندر بھی عشق مصطفیٰ اگر آپ نے واعظ و نصیحت فرمائی اس دے اندر بھی عشق مصطفیٰ ہر گھڑی ہر لمحہ عشق مصطفیٰ دا درس دیتا حضرات محترم اور اعلیٰ حضرت شاہ امام احمد رضا خان رحمت اللہ تعالی علیہ آپ نے اللہ رب العزت نے ایسا علم عطا فرمایا ایسا حافظہ عطا فرمایا کہ حضرات محترم اگر آپ نے قرآن کریم دا ترجمہ کیتا وہ بھی بے مثال اگر فتاوی رضویہ لکھیا وہ بھی بے مثال اور حضرات محترم 1100 تو زائد اعلیٰ حضرت شاہ امام احمد رضا خان رحمت اللہ تعالی علیہ آپ نے کتاباں لکھیاں پر ہر کتاب دے اندر نبی علیہ السلام دا عشق نظر آئے گا ہر کتاب دے اندر نبی علیہ السلام دا پیار نظر آئے گا اور حضرات محترم آپ نے شاعری بھی کی تھی بڑے بڑے پیارے کلام لکھے اور حضرات محترم اس امت مسلمہ دے علماء نو اس چیز دا تسلیم کرنا پہ گیا کہ بریلی دے سلطان دا کلام عام کلام نہیں اگر بریلی دے سلطان دے کلام نو پڑھو گے یا تانوں اللہ دے قرآن دا ترجمہ نظر آئے گا یا مدینے والے مصطفیٰ دے فرمان دی تفسیر نظر آئے گا ایسا عشق و محبت دے اندر تو حضرات محترم اعلیٰ حضرت شاہ امام احمد رضا خان رحمت اللہ تعالی علیہ آپ دے کولنا ایک بندہ آ گیا کہنے لگا جی ایک ساڑھے کوئی ملک دا بادشاہ آ رہے ہیں اس بادشاہ دی شان دے اندر سانو قصیدہ لکھ کے دیو اور جو رقم تسی کہو گے جو نظرانہ تسی کہو گے اسی پیش کرن واسطے تیار ہاں حضرات محترم اعلیٰ حضرت شاہ امام احمد رضا خان رحمت اللہ تعالی علیہ آپ نے فرمایا میرا قلم دنیا داران دے کلام دنیا داران دیاں شانہ لکھن واسطے نہیں چلدا احمد رضا دا قلم جدوں بھی چلدا ہے مدینے والے مصطفیٰ دی شان لکھن دے اندر چلدا ہے حضرات محترم آپ نے جس وقت بھی لکھی نبی علیہ السلام دی شان ہی لکھی اور حضرات محترم اعلیٰ حضرت شاہ امام احمد رضا رحمت اللہ تعالی علیہ آپ دی زندگی دیکھو آپ زندگی دا مطالعہ کرو تو 14 سال دی عمر دی اندر اعلیٰ حضرت شاہ امام احمد رضا رحمت اللہ تعالی علیہ آپ نے پہلا فتوہ دیتا 14 سال دا بچہ آج تقریباً ناظرہ بھی نہیں مکمل پڑھ دا کوئی یہ پڑھ جاوے تو 14 سال دی عمر دی اندر فتوہ لکھ کے دیتا فتوہ کے اندر جڑا سائل سوال کرے اس دا جواب اور مکمل با اعتمادی دے نال مفتی اپنا فتوہ دیندہ ہے اور عدالت شریعہ دے اندر وہ فتوہ چل دا بھی ہے سوال کیتا آپ نے 14 سال دی عمر دے اندر سب تو پہلا فتوہ دیتا اور حضرات محترم اعلیٰ حضرت شاہ امام احمد رضا رحمت اللہ علیہ آپ نے پھر صدات دا بھی احترام کیتا خون رسول دا بھی احترام کیتا نبی علیہ السلام دے شہر مقدس دا بھی احترام کیتا یعنی کہ زندگی پڑھ کے دیکھ لو اگر زندگی دا ایک لمحہ بھی تانوں عشق مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم تو خالی نظر نہیں آئے گا ایسی زندگی آپ دی گزری ہے میرے نبی کائنات صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے پیارے غلاموں اعلیٰ حضرت شاہ امام احمد رضا خان رحمت اللہ تعالی علیہ آپ جناب والا مدینہ شریف دا سفر شروع کرنا کیتا ہے آپ بحری جہاز دے ذریعے مدینہ شریف دی سرزمین تے پہنچے عرب دی سرزمین تے پہنچے جس وقت مدینہ شریف پہنچن تو پہلا عرب دے اندر پہنچن تو پہلا بحری جہاز تو نیچے اتر کے آپ نے سفر کرنا شروع کیتا پیدل پہ چل دینے پیدل چل دیاں آپ دے پاؤں مقدس دے اندر زمین مدینہ مصطفیٰ دے شہر دا مدینہ مصطفیٰ دے ایک کنڈا چپ گیا آپ نے اس کنڈے نو نکال کے چمیا سینے دے نال لگایا آپ نے فرمایا اے مدینے دے کنڈے پیران دے وچ تیرا کام کوئی نہیں احمد رضا دے دل دے وچ آ کے لگ جتھے تیرا مقام ہے جتھے تیری عزت ہے جتھے رکھن دے تو
تو لائے کہ اعلی حضرت شاہ امام احمد رضا خان رحمت اللہ تعالی علیہ مدینہ شریف دے ہر فرد دا ہر جانور دا احترام کیتا اور خون رسول صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا احترام کیتا اعلی حضرت شاہ امام احمد رضا خان رحمت اللہ تعالی علیہ آپ نو کسی نے دعوت کی تھی یا حضرت ساڑھے گھر دے اندر تشریف لے کے آؤ آپ نے فرمایا ٹھیک ہے میں آ جاواں گا انہیں کیا یا امام اس طرح نہیں جانا بلکہ میں توڑے واسطے پالکی دا انتظام کیتا ہے تو لے کے آن واسطے پالکی دا انتظام کیتا ہے پالکی توڑے دروازے تے آئے گی اس دے اندر سوار ہو کے میرے گھر دے اندر آنا ہے اللہ حضرت شاہ امام احمد رضا خان رحمت اللہ تعالی علیہ آپ نے فرمایا ٹھیک ہے میں پالکی دے اندر آ جاواں گا اللہ حضرت شاہ امام احمد رضا خان رحمت اللہ تعالی علیہ آپ جس وقت پالکی دے اندر بیٹھے نے پالکی چند قدم اگے چل کے گئی ہے آپ نے فرمایا پالکی روک دیو مزدورہ نے کیا یا امام وجہ کیے کیا ٹھیک نہیں پالکی بھی چل دی وجہ کیے روکیا کیوں جے اعلی حضرت شاہ امام احمد رضا خان رحمت اللہ تعالی علیہ آپ پالکی نیچے رکھوائی اس دے وچوں باہر تشریف لے کے آئے آپ نے پہلا سب تو گل کی دی اے دسو توڑے وچوں میرے نبی دا شہزادہ کیڑا ہے پالکی اٹھان والیاں دے وچوں میرے نبی دا خون کیڑا ہے ایک مزدور بول کے کہندا یا امام عالم دینوں سیانے بیانے بندے ہو تو انہوں پتہ ہے مزدوران دے کولوں مزدوری کرائی جاندی ہے ذاتاں نہیں پوچھیاں جاندیاں این لگا جی تو انہوں پتہ ہے سیانے وقت امام ہو یہ کیویں دیاں گلاں پہ کر دے ہو کدی کسی نے مزدور دے کولوں بھی پوچھی پائی یا تیری کیڑی برادری ہے اونچے خاندان دا نیویں خاندان دا کیڑی برادری دے نال تعلق کی کیا مزدوری دا اس چیز دے نال تعلق ہے آپ نے فرمایا مزدوری دا تعلق نہیں لیکن دسو کہ تواڈے وچوں میرے نبی دا شہزادہ کیڑا ہے میرے نبی دا خون کیڑا ہے امام احمد رضا خان رحمت اللہ تعالی علیہ آپ نے اصرار کیتا وہی جنہیں کیا سی نا کہ مزدوران دے کولوں مزدوری کرائی جاندی ہے ذاتاں نہیں پوچھیاں جاندیاں کہندا یا امام میں و نبی علیہ السلام دا خون میں نبی علیہ السلام دا شہزادہ وا تو حضرات محترم اعلی حضرت شاہ امام احمد رضا خان رحمت اللہ تعالی وقت دا امام وقت دا مجدد حضرات محترم جس نے اپنے بھی سلام کر دینے پرائے بھی سلام کر دینے بیچ بازار دے اندر دنیا منظر بھی دیکھ دیئے کہ وقت دے امام نے پالکی رکوا کے ذات پہ پوچھ دینے عرض کی تھی یا امام میں و نبی علیہ السلام دا خون آپ نے ہاتھ بان لے نبی علیہ السلام دے شہزادے دی بارگاہ دے اندر معافی طلب کی تھی کہ اے شہزادے میں معاف کر دیو میں نہیں سی پتا کہ تسی میرے نبی دے شہزادے ہو میں تاڑے خون دی خوشبو آئیے اس خوشبو دی وجہ تو میں پہچان لے آئے کہ اس مزدوران دے اندر میرے نبی دا شہزادہ ضرور ہے حضرات محترم جس وقت اتنی کی تھی معافی طلب کی تھی یا امام معافی کس چیز دی مزدور آدمی مزدوری کرانگا کچھ کماواں گا اپنے گھر دے اندر لے کے جاواں گا مزدوراں کو مزدوری کرائی جاندی ہے اس طرح دے مطالبے نہیں کیتے جاندے اعلی حضرت شاہ امام احمد رضا خان رحمت اللہ تعالی علیہ آپ نے فرمایا بے شک مزدوراں دے کولوں مزدوری کرائی جاندی ہے او مزدوراں کولوں مزدوری کرائی جاندی ہے نبی دے شہزادیاں کولوں مزدوری نہیں کرائی جاندی نبی دے شہزادیاں دے کولوں نبی دے خون دے کولوں کہتی یا امام اور ہنر بھی کوئی نہیں آندا اور کوئی ہنر بھی کول موجود نہیں کہ اور کوئی کام کر لواں اپنا کاروبار کر لواں اے لوگاں دی مزدوریاں نہ کرنیاں پین یا امام ہنر کول کوئی نہیں ہے مزدوری ملی سی کار دے اندر پاکا ہے کھان پین واسطے چیز موجود کوئی نہیں اے جس چودری دے کار تسی جا رہے ہو جس نواب دے کار تسی جا رہے ہو انہیں کیا جی مزدور چاہی دے جڑے پالکی لے کے جان گے تو یا امام میں مزدوری دی ضرورت سی میں آگے آواں تو میں مزدوری کرن دیو تاکہ میں رزق کما کے اپنے کار دے اندر لے کے جاواں اپنے بچیاں نو کھلاواں تو حضرات محترم اعلی حضرت شاہ امام احمد رضا خان رحمت اللہ تعالی علیہ آپ نے فرمایا پیارے نبی علیہ السلام دے شہزادے آج تو بات انہوں
مزدوری کرن دی ضرورت نہیں، جتنا تہاڈا خرچہ ہے، جتنا تہاڈا وظیفہ ہے، احمد رضا خود اپنے خرچے جو دیا کرے گا۔ تہاڈے گھر تے جتنا وظیفہ، جتنا خرچہ ہے، احمد رضا کولوں اٹھائے گا، اپنی جیب جو خرچ کرے گا۔ اور دوسری گل کہ قیامت والے دن اگر نبی علیہ السلام نے پوچھ لیا احمد رضا زندگی دی اندر دعویٰ کیتا ہے کہ میری زندگی دا ہر سانس عشق مصطفیٰ دے اندر گزرے آئے، مدینے والے مصطفیٰ دے پیار دے اندر میری زندگی دا لمحہ گزرے آئے، کہ احمد رضا 10 دعوے ساڑی محبت دے اور سواریاں بھی ساڑی آل دے کندیاں دے کردہ رہے ہیں، ساڑی آل دے میرے شہزادیاں دے کندیاں دے سواری کردہ رہے ہیں۔ احمد رضا سے عشق دا دعویٰ سچا نہیں، احمد رضا دعوے ساڑی محبت دے اور سواریاں بھی ساڑی آل دے کندیاں دے۔ تو یا شہزادے اگر مدینے والے مصطفیٰ تواڈے نانے مصطفیٰ نے قیامت والے دن سوال کر لیا کہ احمد رضا دے کول کوئی جواب نہیں ہوئے گا، میں چاہنا وا جتنا سفر میں تواڈے کندیاں تے کیتا ہے اتنا سفر تسی میرے کندیاں تے کرو۔ حضرات محترم پھر اعلی حضرت شاہ امام احمد رضا خان رحمت اللہ تعالی علیہ آپ دے اصرار دے اتے شہزادہ پالکی دے اندر بیٹھا اور وقت دا امام لوگ دنیا پہ دیکھ دیئے، ہر کوئی کہہ رہے یا امام اسی سے پالکی اٹھانے ہیں، تسی نہیں اٹھاؤ، تھوڑے اسے دی اسی اٹھا لینے ہیں۔ لیکن حضرات محترم اعلی حضرت شاہ امام احمد رضا خان رحمت اللہ تعالی علیہ آپ نے فرمایا سواری بھی میں کی دیئے ان کندیاں تے بھی میں ہی اٹھاواں گا۔ وقت دا امام لوگ منظر پہ دیکھ دینے، آپ اپنے کندیاں تے سواری پہ کرا رہے نے۔ حضرات محترم اعلی حضرت شاہ امام احمد رضا خان رحمت اللہ تعالی علیہ آپ نے لوگانو بھی نبی علیہ السلام دی محبت دا، نبی علیہ السلام دے پیار دا درس دیتا۔ تو حضرات محترم پھر آپ دے علم دی بات آن دیئے، لوگاں نے نا آپ نو خط لکھنے جی سانو فلاں مسئلہ داس دیو، فلاں مسئلے دے متعلق سانو فتوہ دیو، تو نالنا لکھ کے پیش دے سن حافظ احمد رضا، حافظ لفظ نال لگان دے سن۔ تو اعلی حضرت شاہ امام احمد رضا خان رحمت اللہ تعالی علیہ آپ نے فرمایا لوگ سانو حافظ کہندے نے، حالانکہ میں حافظ نہیں، تو لوگ کہندے نے کیوں نہ لوگاں دی خواہش نو پورا کر دیتا جائے اور قرآن کریم نو حفظ کر لیا جائے۔ تو حضرات محترم جس وقت رمضان المبارک دا چن چڑھیا نا، یکم رمضان تو لے کے 30 رمضان المبارک تک آپ ہر روز ایک سپارہ، ایک پارہ یاد کرنا اور تراویح دے اندر سنانا، ایک مہینے دے اندر اعلیٰ حضرت شاہ امام احمد رضا خان رحمت اللہ تعالی علیہ آپ نے اللہ دے قرآن و حفظ کر لیا، اللہ دے قرآن و یاد کیتا۔ اور پھر حضرات محترم جس وقت اس سے قرآن دے ترجمے دی واری آئی نا، تو لوگاں نے دوسرے لوگاں نے اپنے رنگ دے اندر اپنے انداز دے اندر بیان کیتا۔ تو حضرات محترم اعلی حضرت شاہ امام احمد رضا خان رحمت اللہ تعالی علیہ آپ نے ترجمہ القرآن لکھیا، کنز الایمان لکھیا، اس دے اندر بھی عشق مصطفیٰ نو ظاہر فرمایا، اس دے اندر بھی اپنے پیار اور محبت دے اظہار نو پہلا رکھیا، جڑا ترجمہ عشق والیاں دا، پیار والیاں دا بندا ہے۔ اور حضرات محترم اعلی حضرت شاہ امام احمد رضا خان رحمت اللہ تعالی علیہ آپ دا ترجمہ ایسا ترجمہ ہے کہ باقیاں دا ترجمہ دے صرف معانی ترجمہ ہے، الفاظی ترجمہ ہے کہ لفظ دے ترجمے کر دیتے، لیکن اعلی حضرت شاہ امام احمد رضا خان رحمت اللہ تعالی علیہ آپ دا ترجمہ ایسا ترجمہ ہے کہ ترجمے دے اندر ہی آپ نے ترجمہ بھی بیان کر دیتا ہے، تفسیر بھی بیان کر دیتی ہے، یعنی اسے لائن دے اندر ہی ترجمہ بھی ہے، تفسیر بھی ہے۔ حضرات محترم آؤ دیکھو کس طرح دا ترجمہ کیتا، لوگاں نے بسم اللہ الرحمن الرحیم دا ترجمہ کیتا، تے کتھوں شروع کیتا آندے جی شروع اللہ کے نام سے، شروع اللہ کے نام سے۔ لیکن حضرات محترم اعلیٰ حضرت شاہ امام احمد رضا خان رحمت اللہ تعالی علیہ آپ نے فرمایا جدوں شروع ہی تسی شروع تو کر دیتا ہے، شروع تو ہی کر دیتا ہے، اوتھے پھر برکت والا نام دے نانا آیا، برکت والا نام اللہ رب العزت دا نام ہے، لفظ اللہ برکت والا ہے، لفظ شروع برکت والا نہیں، لفظ اللہ برکت والا ہے۔ تو حضرات محترم آپ نے فرمایا اللہ کے نام سے شروع اللہ کے نام سے نہیں بلکہ اللہ کے نام سے شروع۔ پھر حضرات محترم الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ اس آیت کا ترجمہ کیتا۔ تو حضرات محترم
ماجد دریابادی نے لکھیا یہ کتاب کوئی شک کوئی شبہ اس میں نہیں. محمود الحسن نے ترجمہ کیتا اس کتاب میں کوئی شک نہیں. اشرف علی تھانوی نے کیتا یہ ایسی کتاب ہے اس میں کوئی شک نہیں. مولانا مودودی نے کیتا یہ کہ اللہ کی کتاب ہے اس میں کوئی شک نہیں. مولانا شاہ عبد القادر نے کیتا اس کتاب میں کچھ شک نہیں. لیکن حضرات محترم آج ایک مثال دے کے اس آیت دا ترجمہ سمجھانا چاہنا وا. آج بندہ کوئی بازار دے اندر مرود لے کے نکلیا ہوئے نا تے مروداں دی آواز لا کے کہندا بڑے ستھرے مرود نے بڑے صاف مرود نے کوئی کان انہاں وچ نہیں. تو حضرات محترم کیا ہوندا دعویٰ سچا ہو سکدا ہے؟ کدی بھی نہیں ہو سکتا کہ اس دے اندر شک ہے یا نہیں اس دے اندر کان ہے کہ نہیں ہے. لیکن جس وقت انہیں کہہ دینا نہ پایا اس دے اندر ذرا جنہیں بھی شک و شبے دی گنجائش نہیں ذرا جنہ بھی کیڑا مکوڑا نہیں تو حضرات محترم تے گل ہو جانی ہے پکی گل ہو جانی ہے تصدیق والی کہ واقعی پایا سچا ہے. اس دے مرودان دے اندر کوئی کان نہیں. حضرات محترم سارے نے کیا کوئی شک نہیں کوئی شک نہیں. ہو سکتا ہے شک آ جاوے لیکن حضرات محترم اللہ حضرت شاہ امام احمد رضا خان رحمت اللہ تعالی علیہ آپ نے کیسا ترجمہ کیتا. آپ نے فرمایا وہ بلند رتبہ کتاب اس قرآن میں کوئی شک کی جگہ ہی نہیں ہے. دوسرے نے کہا اس دے اندر کوئی شک ہی نہیں لیکن آپ نے فرمایا شک نہیں بلکہ اس دے اندر شک دی کوئی جگہ باقی ہی نہیں ہے. حضرات محترم شک دی جگہ باقی کیویں رہ سکتی ہے کیونکہ اس قرآن نو نازل فرمان والا سارے جہاناں نالوں سچا اس قرآن نو لے کے آن والا سب نالوں سچا جس ہستی دے ہوتے ایک کتاب نازل کی گئی وہ بھی سارے جہاناں نالوں سچا. فرمایا شک کی شک نہیں بلکہ شک کی گنجائش ہی باقی نہیں ہے. اور حضرات محترم اگے چلو پھر وما ارسلناک الا رحمت للعالمین اس آیہ مبارکہ دا ترجمہ کیتا تو کسی نے کیا کہ نبی علیہ السلام نو جہانہ واسطے رحمت بنا کے بھیجیا. کسی نے کچھ ترجمہ کیتا کسی نے کچھ ترجمہ کیتا لیکن حضرات محترم اڑے جماعت اسلامی انہ دے بانی مودود الحسن مودودی ابو العالی مودودی اس نے ترجمہ کیتا وما ارسلناک الا رحمت للعالمین دا کہ اے پیارے محبوب علیہ اے لوگو اللہ رب العزت نے تواڈے تے اپنی رحمت دا نزول فرمایا. رحمت بنا کے نہیں بھیجیا بلکہ رحمت دا نزول فرمایا. محبوب دی ذات نو رحمت منن تو ہی انکار کر دیتا. لیکن حضرات محترم اعلی حضرت شاہ امام احمد رضا خان رحمت اللہ تعالی علیہ آپ نے ایسا ترجمہ کیتا کہ کائنات کے اندر کوئی ذرہ باقی نہیں چھڑیا جن دے واسطے امام الانبیاء علیہ السلام نو اللہ نے اپنی رحمت نہ بنا کے بھیجیا. باقیاں نے صرف رحمت بنایا. کسی نے جہان والیاں واسطے کہہ دیتا کسی نے انساناں واسطے کہہ دیتا کسی نے کسے واسطے کہہ دیتا لیکن فرمایا کہ عالمین واسطے عالمین دے اندر کوئی ذرہ باقی نہیں. جس ذرے واسطے جس چیز واسطے میرا پروردگار رب اس چیز واسطے آمینہ دا لال رحمت للعالمین بن کے آیا. اور پھر حضرات محترم والعصر اس آیہ مبارکہ دا ترجمہ کیتا. مولانا مودود الحسن نے کیا قسم ہے عصر کی. عبد الماجد نے کیا قسم ہے زمانے کی. مولانا مودودی نے کیا زمانے کی قسم. مولانا فتح محمد جلندری نے کیا جی عصر کی قسم. لیکن حضرات محترم اعلی حضرت شاہ امام احمد رضا خان رحمت اللہ تعالی علیہ آپ نے کیسا ترجمہ فرمایا. فرمایا پیارے محبوب تیرے زمانے مصطفیٰ دی قسم سونیا تیرے زمانے دی قسم والعصر خاص کیتا اس چیز نو کہ سونیا صرف عصر دی قسم نہیں بلکہ تیرے زمانے دی قسم. حضرات محترم ترجمہ قرآن دا کیتا تو عشق مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دے اندر ڈوب کے کیتا ہے. اور کوئی کہہ سکتا ہے جی اپنی محبت دی اظہار کر دے رہے نے یا اپنے کولوں اپنے عشق دا اظہار کر دے رہے نے. نا حضرات محترم حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ تعالی علیہ آپ فرمانے ہیں جدو میں بریلی دے اندر احمد رضا دی زیارت واسطے گیا نا تو میں پردے دے اندر دیکھے آئے کہ پردے دے وچوں ایک آواز آ رہی ہے جو پردے دے اندر بولن والا کہہ رہے آئے وہی احمد رضا کہہ رہے آئے. تو
پوچھا گیا حضرت جی بولن والا کون سی؟ تو فرمایا بولن والا کوئی عام نہیں بلکہ آمینہ دا لال سی۔ فرمایا آمینہ دا لال جو فرماندہ جا رہا سی احمد رضا اوہی لکھتا جا رہا سی، اوہی کہتا جا رہا سی۔ اگر فرمان مصطفیٰ دی باری ہے یا رسول اللہ فرمان آپ دے، فرمایا احمد رضا فرمان میرا ہے۔ اگر ترجمات القرآن دی باری ہے جو فرمایا او ترجمات القرآن کر دیتا، اور نعت مصطفیٰ لکھن دی باری ہے جو آمینہ دے لال نے فرما دیتا ہے احمد رضا نے لکھ دیتا ہے۔ اس لئے فرمایا احمد رضا دا کلام دنیا داراں والا کلام نہیں۔ دنیا دے کلامہ دے اندر غلطیاں ایسے نے کہ کئیاں لوگاں دے اندر ساڑھے ورگا جاہل بندہ بھی فتوہ لگا دیندہ ہے کہ کلام درست نہیں ہے، وہ پڑھن دے نال سوچن دے نال ہی سمجھ دے اندر آ جاندہ ہے۔ لیکن اعلیٰ حضرت شاہ امام احمد رضا خان رحمت اللہ تعالیٰ لے آپ دا کلام ایسا کلام ہے کہ اپنے اور پرائے کہنتے مجبور ہو گئے نے کہ احمد رضا دا کلام ایمیں کلام نہیں بلکہ اللہ دے قرآن دی تفسیر ہے یا مدینے والے مصطفیٰ دے فرمان دی تشریف۔ تو میرے نبی کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے غلاموں اعلیٰ حضرت شاہ امام احمد رضا خان رحمت اللہ تعالیٰ لے آپ دے عشق و محبت آپ دے پیار دے کیا کہنے۔ کسی نے بڑی سونی گل کی دیئے اعلیٰ حضرت شاہ امام احمد رضا خان رحمت اللہ تعالیٰ لے آپ دے بارے فرمایا تو نے باطل کو مٹایا اے امام احمد رضا، تو نے باطل کو مٹایا اے امام احمد۔ تانو اگے بھی کیا ہے شروع خطبے دے اندر ہے کہ اپنے بزرگاں تے ناز کریا کرو۔ الحمدللہ ساڑھے بزرگ نے جنہ اس خطے دے اندر دین اسلام نو پہنچایا بھی ہے اور دین اسلام نو بچایا بھی ہے۔ پہنچانا ایک اور گل ہے جی، فلانی گل تواڈے اوتے تک پہنچا دیتی، لیکن اس گل دے اوتے پہرا دینا، اس نو سلامتوں سے حالت دے اندر رکھنا، یہ سب تو وڈی گل ہے۔ الحمدللہ ساڑھے بزرگاں نے اعزاز حاصل ہے کہ داتا صاحب رحمت اللہ علیہ، خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ، بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ، انہاں بزرگاں نے نظر اٹھائی لوگاں نو کلمہ پڑھا کے نبی علیہ السلام دی غلامی دے اندر داخل کر دے رہے نے۔ لیکن دو ہستیاں ایسیاں نے ڈاکٹر اقبال رحمت اللہ تعالی علیہ آپ بھی کہنے مجبور ہو گئے نے لوگوں جنہاں لوگاں نے اس روئے زمین دیتے بر صغیر پاک و ہند دے اندر جنہاں لوگاں نے دین اسلام نو بچایا ہے انہاں ہستیاں دا نام مجدد الفسانی، شیخ احمد سرہندی فاروقی رحمت اللہ علیہ اور بریلی دے سلطان سنیہ دے امام شاہ امام احمد رضا خان رحمت اللہ علیہ۔ فرمائنا باقی بزرگاں نے دین اسلام پہنچایا لیکن انہاں بزرگاں نے دین اسلام نو بچایا بھی۔ تو محبت نہ پڑھو تو نے باطل کو مٹایا اے امام احمد رضا، دین کا ڈنکا بجایا اے امام احمد رضا، تو نے باطل کو مٹایا اے امام احمد۔ حضرات محترم پیچھے پہلا بھی اعلان کیتا سی، آج بھی اعلان سماعت فرماؤ انشاءاللہ العزیز پرسوں اتوار والے دن صبح 8 بجے اپنی ایسے مرکزی جامع مسجد نور مصطفیٰ المعروف بورڈ والی دے سامنے ہو نبی علیہ السلام جس مہینے دے اندر تشریف لے کے آئے ماہ ربیع الاول شریف دے استقبال لئی اپنی محبت اور اپنے ایمان دا اظہار لئی اللہ رب العزت دی نعمت دا شکر ادا کرن لئی استقبال ربیع الاول دے سلسلہ دے اندر موٹر سائیکل پرچم ریلی نکالی جائے گی جس دے اندر تساں سارے نے شرکت کرنی ہے۔
اور لازمی شرکت کرنی ہے اپنی اپنی سواری تے موٹر سائیکل جڑ بھی سواری اللہ کریم نے عطا فرمائی ہے وہ سواری لے کے اس ریلی دے اندر شرکت کرنی ہے اور نال سبز پرچم بھی اپنے ہتھاں دے اندر اٹھا کے اس ریلی دے اندر شرکت کرنی آپ بھی آنا ہے اپنے دوست احباب نو بھی لے کے آنا ہے اپنے بچیاں نو بھی لے کے آنا ہے تاکہ ساڈی آن والی نسل نو بھی پتہ لگے کہ بچیو ساڈے اوتے اللہ کریم نے احسان فرمایا کہ اپنا پیارا یار سانو عطا فرمایا اور اسی اپنی محبت دا اظہار کرن واسطے اج دے دن گلیاں بازاراں دے اندر نکلنے ہاں اور لوگاں نو بھی دسنے ہاں کہ اللہ کریم نے ساڈے اوتے اپنا خاص فضل فرمایا ہے حضرات محترم مہینہ طلوع ہونے والا ہے بڑے بڑے لوگاں دے ٹڈاں دے اندر مروڑ اٹھنے نے کہ نہیں ویکھو سنی ایویں فضول خرچیاں کردے پے نے ایویں اپنا پیسہ ضائع پہ کردے نے حضرات محترم پھر انہاں لوگاں نو یتیم بھی یاد آ جانے نے بیوہ بھی یاد آ جانیاں نے بڑے بڑے لوگ انہاں نو اس مہینے دے اندر یاد آ جانے نے ویکھو سنیاں اپنے جڑے بھولے پالے ساڈے سنی نے نا انہاں نو روک روک کے انہاں کہنا ہے ویکھو نا تسی بھائی جان ماشاءاللہ 5-10 ہزار روپیہ خرچ کر دیو لائٹاں لگاندے ہو جھنڈے لگاندے ہو تے انج کرو اے کسے یتیم نو دے دیو اے کسے بیوہ دی شادی واسطے خرچ کر دیو حضرات محترم جس وقت وڈی تے کھلاں کٹھیاں کرنیاں ہوندیاں نے یا زکاتاں کٹھیاں کرنیاں ہوندیاں نے یا فطرانے کٹھے کرنے ہوندے نا اس وقت انہاں نو کوئی یتیم نہیں یاد آئے گا کوئی جناب والا بیوہ نہیں یاد آئے گی اگر بیوہ یاد آئے گی تو نبی علیہ الصلوۃ والسلام جس مہینے دے اندر تشریف لے کے آئے اس مہینے دے اندر یاد آئے گی تو حضرات محترم انہاں واسطے اعلان اج میں کرنا پیا وا تانوں جو اتنا بیوہ تے یتیماں دا خیال ہے انج کرو بیوہ سانو ہی دے دیو اسی سونے طریقے دے نال اس دا حق ادا کر دیے اس نو کسی دے گھر دے اندر نکاح دے اندر بٹھا دیے تانوں جو اتنی بیوہ یاد آندیاں نے کہ اونوں دے دیو فلانے نو دے دیو ٹنگڑے نو دے دیو یتیم ہی سانو دیو اسی اللہ رب العزت دے فضل و کرم دے نال جو آپ کھاواں گے اس نو اونوں بھی کھلاواں گے تو اے سارے لوگاں نو اس مہینے دے اندر مروڑ اٹھ جانا ہے تو حضرات محترم ساڈا سارے دا عقیدہ اور نظریہ یہی ہے نا کہ اللہ دے رسول پیدا ہوئے ہے نا سب دا عقیدہ اگر یہ تے کسی دا عقیدہ اور نظریہ نہیں اور ساڈے تے بدعت اور گمراہی دے فتوے لگانے نہ شروع کر دینے حضرات محترم نبی علیہ الصلوۃ والسلام دا میلاد اے اج تو نہیں بلکہ جس وقت اللہ رب العزت نے نبی علیہ الصلوۃ والسلام دا نور تخلیق فرمایا ہے نا اس وقت دا نبی علیہ السلام دا ذکر خیر شروع کر دیتا ہے اس وقت دا نبی علیہ الصلوۃ والسلام دی آمد دے ذکر شروع ہو گئے نے حضرات محترم اس وقت انبیاء کرام آندے رہے کہندے رہے نبی آ رہے نے نبی آ رہے نے نبی آ رہے نے لیکن الحمدللہ اسی کہنے ہیں لوگو اللہ رب العزت دیو نبی ساڈے کول آ گئے نے ساڈے کول نبی آ گئے نے اور ایویں نہیں آئے بلکہ اللہ دا احسان بن کے آئے نے اللہ دا فضل بن کے آئے نے اللہ دی رحمت بن کے آئے نے اج اسی گلیاں بازاراں دے اندر نکلنے ہاں حضرات محترم پھر کہن گے ابو بکر صدیق نے تے نہیں منایا حضرت فاروق اعظم نے تے نہیں منایا عثمان غنی ذی النورین مولا علی عشرہ مبشرہ صحابہ اہل بیت تابعین نے تے میلاد نہیں منایا حضرات محترم میلاد ہے کس چیز دا نام میلاد نبی علیہ السلام دے ذکر خیر دا نام نبی علیہ السلام دے ذکر خیر دا نام میلاد ہے اسی یہ نہیں کہندے کہ تسی بالفرض ہی نکل آؤ بازاراں دے اندر یا تسی وڈی محفل کراؤ گے تو تہاڈا میلاد ہوئے گا نا اپنے بچیاں نو بٹھا کے صرف نبی علیہ السلام دی سیرت مطہرہ دیاں 2 گلاں سنا دے کہ پترا ساڈے نبی ورگا ہے ہی کوئی نہیں ساڈے نبی دی زندگی دے اوتے جن نے بھی عمل کیتا ہے کامیاب ہو گیا ہے یا اپنے پتر نو اپنے بچیاں نو بٹھا کے یہی دس دے پترا ساڈا نبی پانی انج پیندا سی ساڈا نبی کھانا انج کھاندا سی ساڈا نبی لباس اس طرح پہندا سی ساڈا نبی اس طرح آرام کردا سی اے چیز تو بیان کر دے اسی چیز دا نام تے میلاد مصطفیٰ ہے ایسی چیز دا نام میلاد مصطفیٰ ہے اسی یہ نہیں کہندے کہ اللہ دے نبی اج نویں پیدا ہو گئے نے نا اسی اے دسنے ہیں لوگوں اور حضرات محترم پھر کہن کہ نہیں نہیں اندے نال تو تسی سیرت النبی پھر کانفرنس دا نام رکھ لو حضرات محترم سیرت النبی نبی علیہ السلام دا کردار نبی علیہ السلام دے اعمال اس نو تے کافر مشرک بھی ماندا سی اس نو کافر تے مشرک بھی ماندا سی مکے والے علل اعلان نبی علیہ السلام دی سیرت دا اعلان کر دے سن جس وقت نبی علیہ الصلوۃ والسلام نے کوہ صفا تے اپنے جناب والا قبیلے والیاں نو مکے والیاں نو کھڑے کر کے فرمایا سی نا لوگو میرے بارے تہاڈا نظریہ کیے میرے بارے تہاڈی سوچ کیے تو انہاں سارے نے کیا سی یا محمد اسی تانوں صادق و امین مننے
تو انہوں صادق و امین ماننے ہیں، امانت دار ماننے ہیں، سچ بولن والا ماننے ہیں۔ سیرت دا اظہار تے تیرے نال بوتا انہاں نے منیا سی، انہاں لوگ اپنے پتراں تے، اپنے بیوی بچیاں تے، اپنے ماں باپ تے کافر و مشرک یقین نہیں سن کردے جتنا یقین آمینہ دے لال تے کردے سن۔ حضرات محترم، سیرت تے رسول یہ تے ساری وہ بھی مان دے سن، اصل نبی علیہ السلام دی آمد نو انہاں لوگاں نہیں منیا۔ پھر کہندے نے اچھا جی یہ گالے تے دسو جی، جس وقت نبی علیہ السلام پیدا ہوئے تے مکے دے اندر کسی نے جھنڈے لائے، مکے دے اندر کسی نے خوشیاں منائیاں، تے میں کہ اتھے رہندے کون سن؟ بتاں نو منن والے، بتاں نو پوجن والے، بتاں دی عبادت کرن والے، تے کیا کدی کافر مشرک نبی دا استقبال کرے گا؟ بولو بول چھڑو، کدی کافر مشرک نبی دا استقبال کرے گا؟ تواڈے جناب والا کوئی مسلک دا عالم دین ہوئے، مسلماناں دا عالم دین ہوئے، تو یہودیاں دے عیسائیاں دے کول چلا جائے، کیا استقبال کرنگے؟ اور جس تیری امت دے عالم دین دا یہودی تے عیسائی تے مشرک استقبال نہیں کر دے، تے اللہ دے نبی دا کیمیں کرنگے؟ اللہ دے نبی تو سے زیادہ انہوں نے حسد کرنا ہے۔ حضرات محترم، پھر میں کہا جی مدینے دے اندر جس وقت اللہ دے نبی آئے تو اتھن دا منظر کی سی؟ ذرا بخاری شریف نو پڑھا، تو کہے گا ہاں میں بخاری پڑھی سی، نبی علیہ السلام جس وقت مدینہ طیبہ دے اندر داخل ہوئے نا، تو اس وقت بچیاں نے، بازاران دے اندر نوجواناں نے، بڑھیاں نے، ہر ایک نے نبی علیہ السلام دا استقبال کیتا، نبی علیہ السلام دی آمدیاں خوشیاں منائیاں۔ میں کہ وہ ہے کون سن؟ آندہ ایمان والے، کلمہ پڑھنے والے، نبی علیہ السلام دے غلام۔ میں کیا پھر خوشی دا اظہار، محبت دا اظہار کافر و مشرک نہیں بلکہ ایمان والا کرتا ہے۔ ہمیشہ اپنی محبت دا اظہار، اپنی خوشی دا اظہار، اللہ دا احسان عظیم کافر و مشرک کدی نہیں مننے گا تے ایمان والا ہی منے گا۔ اور حضرات محترم، اللہ رب العزت نے اپنے نبی نو فضل تے رحمت مشرکاں واسطے نہیں ایمان والیاں واسطے بنا کے بھیجیا، احسان فرمایا تے ایمان والیاں واسطے فرمایا، ایمان والیاں جو تے احسان فرمایا، تو ایمان والا اپنی خوشی دا اظہار کردا ہے۔ تو پچھلے سال تساں لوگاں نے مشاہدہ کیتا، 12 ربیع الاول والا دن گند کڈن والے اپنے سینے دا گند نالیاں چ کڈ دیتا، تو خوشی دا اظہار کرن والے اپنی خوشی دا اظہار کیتا، اپنے ایمان دا اظہار کیتا، اپنے جذبے دا اظہار کیتا۔ حضرات محترم، اعلان ہے اگر لوگ کہندے نہیں جی 12 نو وفات ولادت نہیں، تو میں کہ اتنا تے ایمان ہے نا، ساڈا نبی پیدا ہویا ہے، ساڈا نبی پیدا ہویا، چلو مان لینے تیری گال مان لینے جی نبی علیہ السلام 12 نو پیدا نہیں ہوئے، 12 نو وفات ہوئی، تیری گال مان لینے، لیکن سال دے اندر 365 دن یا جتنے بھی دن نے، انہاں دنوں دے وچوں ایک دن تے نبی علیہ السلام دنیا تے تشریف لے کے آئے نے نا، او ایک دن تے اللہ دا فضل بن کے آئے نے نا، اس ایک دن دے اندر خوشی تو منا لے، سانو دعوت دے اسی آ جاواں گے، نہیں تے پھر تو اسی تینوں دعوت دینے آ اللہ دا شکر ادا کرن واسطے، اللہ دے احسان عظیم دا شکر ادا کرن واسطے ساڈے اندر شامل ہو جا، اور اللہ دے احسان عظیم دا شکر ادا کر۔ اور حضرات محترم، آج اگر کوئی بندہ بھی کتاب لکھے نا سیرت رسول دے اتے، تو انہوں سب تو پہلا نبی علیہ السلام دی ولادت دا ذکر کرنا پڑے گا۔ انہاں دے بڑیاں نے سیرت رسول دے اتے کتاباں لکھیاں نے، لیکن کہنے انہاں کتاباں دے وچ نبی علیہ السلام دی ولادت دا ذکر پڑھ دے صحیح مار، اور نبی علیہ السلام دی ولادت دا جڑا ذکر کیتا ہے، ایسے چیز دا نام تے ذکر میلاد ہے، ایسے چیز دا نام تے محفل میلاد ہے، ایسے چیز دا نام تے نبی علیہ السلام دی آمد دے اتے اظہار کرنا ہے خوشی دا۔ حضرات محترم، لوگاں نو وکھان واسطے نہیں، اپنی محبت دا اظہار کرنا واسطے بروز اتوار صبح 8 بجے نہا تو کے سونے کپڑے پا کے خوشبو لگا کے اپنیاں سواریاں لے کے اور ہاتھ دے اندر سبز پرچم اٹھا کے ساڑھے نار ریلی دے اندر شامل ہونا ہے، قدم دے نال قدم ملانا ہے۔ وعدہ میں پہلا بھی نہیں سے لیا تے وعدہ ہون بھی نہیں لینا، امید میں رکھاں گا کہ میرے قدم دے نال قدم چلا کے تسی ضرور چلو گے نا، وعدہ نہیں ویسے کہو گے چلو گے نا، انشاءاللہ اللہ رب العزت اپنا خاص فضل فرمائے گا۔ اور اس ماہ میلاد دی برکت دے نال، اور حضرات محترم ساڈے بزرگاں نے نسخہ دیتا ہے کہ جس دے گھر اولاد نہیں نا، پتر نہیں ہو رہا، نبی علیہ السلام دی خوشی دا اظہار کرن دا دعویٰ اور نیت او کر لوے، اللہ رب العزت اس نو صاحب اولاد بنا دے گا۔ اللہ رب العزت سب نو عمل دی توفیق عطا فرمائے، آمین ثم آمین وما علینا۔